بسم اللہ الرحمن الرحیم براؤ کیا حال ہے ٹھیک ٹھاک ہے تساں دے دے فیکٹ چینل ساجد حسین دے نال جویں کہ تو کو پتہ ہے کہ کچھ عرصہ پہلے جڑا نا ایک کم عمر ڈرائیور دی تیز رفتاری دی وجہ تو بیچارے 6 افراد جڑا نا ہلاک تھی گیا تے اون دی وجہ تو جڑا نا حکومت نے ان دے وچ ڈرائیونگ لائسنس دی جڑے چھوٹے بال چلے نن وہ بھی سختی کی آئی تے بڑی پکڑ دکڑ تھی آئی تے ہوں بندے دی اج خبر ہے کہ لاہور دے وچ کم عمر ڈرائیور دی تیز رفتاری نال جڑے 6 افراد ہلاک تھی گیا مدعی دا پیسے گنن تو انکار کر دیتے پولیس تے عدالتاں تو انصاف دی امید لائی بیٹھا مدعی رفاقت آدھے پن تے لاہور دے علاقے ڈیفینس فیز 6 دے وچ کم عمر ڈرائیور دی تیز رفتاری نال جویں کہ 6 بندے دے معاملے دے اتے رفاقت نے ڈیل یا خبراں کو مسترد کر دیتے مدعی رفاقت دی جانب ویڈیو بیان دے وچ آکھیا گئے کہ انہوں نے کوئی نہ پیسے گدھن تے نہ گنسی رفاقت علی نے یہ بھی آکھے کہ ملزم پارٹی دی طرفوں بہو کوششاں کیتیں لیکن انہیں انکار کر دیتے تے انہاں نے آکھیا کہ پولیس تے عدالتاں تو وہ انصاف لائی بیٹھے ان تو پہلے جڑے مرن والے خاندان دے سربراہ ہیں رفاقت علی انہوں نے آکھیا کہ انہاں کو دھمکیاں بھی دتیاں ویندیاں پین تے کیس دے وچ پیچھا ہٹن دا دباؤ بھی دتا ویندا پے رفاقت علی نے یہ بھی دسے کہ دھمکیاں دے وچ آکھیا گیا کہ تواڈے پیچھے ایک پتر تے 3 بیٹیاں ہیں تے تو جڑا کیس لڑدا پے تا بعد وچ پچھتاسے خیال رہے کہ نومبر دے وچ جویں کہ تو کو پتہ ہے 2023 دے وچ لاہور دے وچ ایک ٹریفک حادثہ تھیا جے دے وچ کم سن دو بچہ سمیت ایک ہی خاندان دے 6 بندے مارے گئے پولیس دے مطابق ڈیفینس ہاؤسنگ سکیم فیز دے وچ ایک تیز رفتار گڈی جڑی ہے نا ٹکرائی آئی دوجی گڈی دے نال جن دی بدولت 6 بندے مر گئے لاہور دے علاقے شتاب کلونی ہاؤسنگ سوسائٹی فیض پور روڈ دے رہائشی رفاقت علی نے پولیس کو یہ بھی دسا ہے کہ خاندان دے دیگر افراد DHA فیض 7 دے وچ اپنی بیٹی دے سسرال تو واپس آندے پن جڑے ویلے حادثہ پیش آئے او 2 گڈیاں دے وچ سوار ہن این تو جڑی اگے والی ٹویوٹا کرولا گڈی آئی اون دے وچ اوندا 27 سالہ بیٹا محمد حسنین اپنی بیگم دے نال 4 ماہ دے بیٹے بہنوئی تے ایندے 4 سالہ بیٹی تے اپنے والدہ سمیت سوار ہن رفاقت علی نے پولیس کو دسا ہے کہ انہاں گڈیاں دے وچ میکڈونلڈ چوک دے قریب پہنچن تاں سجے پاسوں جڑا نا ایک آندھی ہوئی تیز رفتار کار نے انہاں کو گڈی تو سامنے بالکل جڑا نا ٹکر ماری ہے گڈی کلا پاسیاں کھاندیاں ہویاں کافی دور جا گری ہے تے اساں سارے بھج دے ان گاڑی دے وچوں جڑے نا انہاں کو باہر نکالے تے ہسپتال انہاں مریضاں کو منتقل کیتے جن دی بدولت 6 افراد موقع دے وفات پا گئے تھانہ ڈیفینس پولیس نے رفاقت علی دی درخواست دے مقدمہ درج کرتے کم عمر ڈرائیور کو گرفتار کر گدا ہے جنہاں تعلق لاہور دے علاقے عسکری 11 تو آئی ابتدائی تفتیش دے دوران کم عمر ڈرائیور نے پولیس کو دسائے کہ 8ویں جماعت دا طالب علم ہے پولیس نے ملزم دے خلاف مقدمے دے 3 دفعات شامل کیتے ہیں پاکستان پینل کوڈ دی دفعات 322 279 تے 427 شامل ہیں تعزیرات پاکستان قانون دے سیکشن 279 دے مطابق اگر کوئی شخص غفلت تو گڈی چلیندا ہویا انسانی زندگی کو خطرے دے وچ سٹے یا کہیں کو زخمی کرے سی یا نقصان پہنچے سی تا ان کو کم از کم 3 سال دی سزا دتی ویندی ہے نال ہی سیکشن 322 قتل بالسبب دیت تو متعلق ہے تاہم این دے خلاف مقدمے سیکشن 320 نہیں
لگائی گئی جو غفلت تو گاڑی چلیندے ہویاں قتل خطا تو متعلق ہے جن دی سزا دیت دے علاوہ سزا تو زیادہ زیادہ 10 سال قید بمشقت ہے بھراؤ میں تہاڈی آسانی واسطے اپنے چینل دے وچ ہوں اج تو جڑا نا سریکی دے وچ تہاڈے واسطے اچھی پر انفارمیشن گھندے آساں تے بھراواں نال گزارش کرے ساں کہ میرا حوصلہ تساں ودھاونے میرے سریکی خطے دے وچ جڑا نا تاکو ایو جی معلومات کہنا مل سن کچھ اہم خبراں میں جڑا نا بس خبراں دا تساں سنتے رہے میں دے کچھ چیزاں جڑا نا تھوڑی انفارمیشن واسطے شیئر کرے سن لیکن میری کوشش ہو سی تو آکو جڑیا پچھاں دو تاریخی واقعات ہیں تاریخ دے وچ مشہور بادشاہ یا مشہور واقعات ہیں انہاں دی انفارمیشن تو آکو میں دتی رکھساں تے ان نال بھراواں نال گزارش کرے ساں کہ میرے چینل کو لازمی سبسکرائب کرے سن بیل آئیکن لازمی پریس کرے سن ان نال میں اجازت چاہساں اللہ حافظ نئی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں